میں تے انج دے بھی منظر اس دنیا تے ویکھے نے 10 سال دے بھرا لڑے ہوئے نے تے اج آخری وقت آئے تے باپ اپنے بیٹے نو بلا کے کہندا پترا جا اپنے چاچے نو بلا لیا زندگی وسا زندگی دا بھروسہ کوئی نہیں زندگی دا اعتماد کوئی نہیں جا اپنے چاچے نو بلا لیا میں آخری گلاں کر لواں جا اپنے تائے نو بلا لیا میں زندگی دی آخری گلاں کر لواں بلا لیا میرے بھرا نو بلا لیا میں اپنے دل دی گل کر لواں میری بہن نو بلا لیا میں اپنے دل دی گل کر لواں میری بیٹی نو بلا لیا میں اپنے دل دی گل کر لواں تے میرے پیغمبر دے نال رل کے جمیا ویر بھی کوئی نہیں میرے پیغمبر دے نال رل کے جمی بہن بھی کوئی نہیں تے اللہ نے 3 بیٹے عطا کیتے نے اوے بندے نو آخری وقت یا پراج یاد آندے نے تے یا پتر یاد آندے نے تے بیٹے تے میرے پیغمبر دے بچپن دے اندر ہی نبی پاک نو جدائیاں دے گئے نے آخری دن سی جس دن نبی پاک نے مسجد نبوی دے اندر ویکھیا سی انس کہندے پے بخاری کہندی پئی یار تو کیویں کہتے نے مدن پورے دے بازار دے اندر نبی پاک آئے سن تو کیویں کہتے نے فیصلہ آباد دے بازار دے اندر نبی پاک آئے سن تو کیویں کہتے نے لاہور دے بازار دے اندر نبی پاک آئے سن حضرت انس تے کہندے آخری دن سی جدوں نبی پاک نے مسجد نبوی دے اندر ویکھیا سی اللہ اکبر اللہ عائشہ رضی اللہ عنہا فرماتی نے نبی پاک طاقت زمین والا ہے تے میں سمجھ گئی عائشہ تیرا سواگ لٹ گیا ہے نبی پاک دنیا تو ریلت فرما گئے نے اینج کھڑکی تو کپڑا سیڈ تے کیتا مسجد نبی دے اندر آواز لگائی نبی دیو دیوانے ہو نبی پاک دنیا تو چلے گئے نے صحابہ دے اندر اللہ دی قسم رون دیاں آوازاں میرے پیغمبر دے صحابہ رون لگ گئے نے صدا نہ باغی بولے بول بولے تے صدا نہ باغ بغاراں صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاراں اللہم بارک علی محمد وعلی آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا
جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جان مہکن تھاواں جتھوں لنگ جان مہکن راواں تذکر تیرے نے چرچے تیرے نے جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی مہکاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی مہکاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے میں کن لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھی واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا آواز بھاری ہے بریک کرو بیس بند کرو خطبہ جمعہ سننا سنانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ربیع الاول دا مہینہ جو کہ آدھے نالو زیادہ گزر گئے اس مہینے دے اندر نبی کائنات نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہوئی شیخ صاحب کانگو رہے کرسی لے لاگے آجو رات اس مہینے دے اندر جویں نبی پاک علیہ السلام دی ولادت باسعادت ہوئی اسی طرح نبی رحمت رحمت کائنات اسی مہینے دے اندر اس کائنات دے اندر رحلت فرما گیا سیرت نگارہ نے نبی پاک علیہ السلام دی ولادت دا دن 9 ربیع الاول لکھے اور آپ دی وفات دا دن 12 ربیع الاول لکھے امام اہل سنت
احمد رضا خان بریلوی انہاں بھی لکھی ہے کہ نبی پاک علیہ السلام دی وفات 12 ربیع الاول دی. نبی پاک علیہ السلام تے موت دا آنا اور آپ علیہ السلام دا وفات پا جانے کو نبی پاک دی توہین نہیں. انبیاء تے موت دا آ جانا نبیاں دی توہین نہیں. اللہ تعالیٰ نے قرآن پاک دے پہلے پارے دے اندر آخری رکوع دے اندر سیدنا حضرت یعقوب علیہ السلام دی وفات دا تذکرہ فرمایا. حضرت یعقوب علیہ السلام دی موت دا تذکرہ فرمایا. اگر انبیاء تے موت آنا گستاخی ہوندا تے اللہ حضرت یعقوب دی موت دا تذکرہ کردا. اسی طرح اللہ تعالیٰ نے حضرت عزیر علیہ السلام دی موت دا اپنے قرآن پاک دے اندر تذکرہ کیتا. اسی طرح سیدنا حضرت یوسف علیہ السلام نے بھی دعا کی تھی توفانی مسلمہ، اللہ میں نو موت آئے تے اسلام تے آئے. اور کئی انبیاء دا ذکر قرآن پاک دے اندر انہاں دی وفات دا ذکر موجود ہے. اسی طرح قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے اپنے پیغمبر دی وفات دا تذکرہ بھی فرمایا. فرمایا سونے انکا میتون و انہم میتون، تساں بھی ایک دن اس دنیا تو چلا جانے تے انہاں بھی ایک دن اس دنیا تو چلا جانا. وما جعلنا لبشر من قبلک الخلد افا ان مت فهم الخالدون. فرمایا سونے تواڈے تو پہلا بھی کوئی بشر ہمیشہ واسطے اس دنیا تے نہیں آیا، اور اگر کسی دنیا تو چلے جاؤ گے تے انہاں بھی ہمیشہ اس دنیا تے رہنا نہیں رہنا. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اور مقام تے نبی پاک علیہ السلام دی وفات دا بیان فرمایا. فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا ان مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین. فرمایا محمد الرسول اللہ، درود پاک پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم. اللہ دے رسول نے تے نبی پاک تو پہلا بھی اللہ دے رسول گزرے نے. فرمایا اگر سنیو تواڈے تے موت آ جائے یا تانوں شہید کر دیتا جائے، کیا یہ اپنیاں ایڑیاں تے بل پھر جان گے؟ اگر یہ اپنیاں ایڑیاں تے بل پھر جان گے رب دا کوئی نقصان نہیں کرن گے، اپنا نقصان کرن گے. اے میدان احد دے حوالے نال اے آیا مبارکہ اتری ہے. رات اس آیت دے اندر بھی نبی پاک دی وفات دا پیغام ہے. میں قرآن پاک دے اندروں تساں احباب دے سامنے دلیل دیتی ہے نبیاں تے موت آنا نبیاں دی توہین نہیں. اللہ اکبر. پھر اس بات کو ہر بندہ واقف ہے کہ نبی پاک علیہ السلام دی عمر مبارک کتنی ہے؟ بولو نبی پاک دی عمر کتنی ہے؟ آپ علیہ السلام نے اس دنیا تے آیا تقریباً 1450 سال گزر گئے. جدو نبی پاک علیہ السلام زندہ نے پھر نبی پاک دی زندگی دا تعین کیوں کیتا جاندہ ہے؟ آپ دی عمر دا کیوں تعین کیتا جاندہ ہے کہ نبی پاک دی عمر 63 سال ہے؟ اللہ اکبر. ادھے تو پتا چلیا نبی پاک فوت ہو گئے نے. رحمت کائنات تے موت آئیے توجہ کرنا غور کرنا. اسے حوالے انشاءاللہ میں تو صحباب دے سامنے آج دے خطبہ جمعہ دے اندر چند گزارشات کرانگا. دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. آواز کو چاہ ساڑی نہیں شور بھی ہے، ذرا صاف کرو آواز. حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک پہ قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا.
اللہ میں صدقے جاواں قربان جاواں ترجمہ بعد دے اندر سنان پہلی آیا مبارکہ دا ہے سورہ مبارکہ دا شان نزول سماعت فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چاچے دے بیٹے سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کردے نے صحیح بخاری دی روایت ہے حضرت عبداللہ فرماندے نے حضرت عمر دا دور ہے سیدنا حضرت عبداللہ میں نو اپنی سیدنا حضرت عمر اپنی مجلس دے اندر میں نو بٹھا لیا کر دے حالا مجلس دے اندر بڑے بڑے کبار صحابہ بیٹھے ہوندے او صحابہ جنہ میدان احد دے اندر شرکت کی تھی جنہ میدان بدر دے اندر شرکت کی تھی تے صحابہ کہندے عمر جی عبداللہ نو ساڈی مجلس دے اندر بٹھا لینے حالا عبداللہ ساڈے پتراں ورگائے ساڑھے بیٹیاں جیسے مطلب ساڑھے بیٹیاں جتنی دی عمر تے ساڑھی مجلس دے اندر عبداللہ نو بٹھا لینے حضرت عمر فرماندے نے ساتھیوں میں عبداللہ نو مجلس دے اندر اپنی مجلس دے اندر اپنی محفل دے اندر اس واسطے بٹھانا کہ اللہ نے عبداللہ نو علم دے نال نوازے ہے دین دے علم نال نوازے ہے اللہ میں اس واسطے احترام کرنا حضرت عمر حضرت عبداللہ دی کیوں نہ عزت کر دے کیوں نہ قدر کر دے اللہ فرماندے نے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات فرمایا انہاں لوگاں نو اللہ تعالی نے بلند کر دیتا عزت دے دیتی ہے جنہاں نو علم مل گیا جڑے ایمان لے آئے ایمان لے آن دے بعد جنہاں نو علم دیاں دولتاں مل گئیاں اللہ دے کہاں عزت والے نے نبی پاک دے ہاں عزت والے نے تے عمر کیوں نہ انہاں دی عزت کرے ایک دن سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے انہاں کبار صحابہ نو بلا لیے بڑے بڑے صحابہ نو بلا لیے ایک کبار صحابہ نو اپنی محفل دے اندر بٹھا لیے سیدنا حضرت عبداللہ بھی بیٹھے نے حضرت عبداللہ فرماندے نے مجلس اس واسطے سجائی گئی ہے محفل اس واسطے سجائی گئی ہے تاکہ بڑے بڑے صحابہ نو حضرت عبداللہ بن عباس دے علم دا پتہ چل جائے حضرت عمر فرماندے نے ساتھیوں میں نے دسو نا اے جڑی سورہ مبارکہ بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان ترجمہ سماعت فرمانا اللہ فرماندے نے سنیا جدوں فتح مل جائے تے اللہ دی نصرت آدے اذا جاء نصر اللہ والفتح یہ تو مراد مکے دی فتح ہے فرمایا اذا جاء نصر اللہ والفتح فرمایا سنیا جدوں اللہ دی طرف مدد آ جان اللہ تعالیٰ تانوں فتح عطا کر دے ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا تسی دیکھو لوگ فوج در فوج قوم در قوم گروہ در گروہ کلمہ پڑھ کے مسلمانوں لگ جان پھر تسا کی کرنا ہے فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا فرمایا اللہ دی فتح تے اللہ دی نصرت تے اللہ تعالیٰ دی طرف مدد آن تے جدوں تواڈے ساتھی ود جان تواڈے صحابی ود جان اودوں تساں کی کرنا ہے اللہ دیاں حمداں بیان کرنیاں نے رب دیاں تسبیحاں بیان کرنیاں نے اللہ دے کولوں استغفار کرنی ہے میرے ول دھیان کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت عمر انہاں بڑے بڑے صحابہ کولوں
سوال کردے نے تہاڈا اس سورت دے بارے کی خیال ہے؟ کچھ صحابہ کہندے نے جدوں یہ سورت نازل ہوئی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ تعالی نے فتح مکہ دے بعد پیغام دیتا ہے ہن تساں اللہ دیاں تسبیحاں بیان کرنیاں نے اللہ دیاں حمداں بیان کرنیاں نے اللہ دے کول استغفار کرنے تے کچھ صحابہ چپ ہو گئے نے خاموش ہو گئے نے تے کچھ صحابہ کہندے نے سانو اے بارے علم کوئی نہیں تے حضرت عمر رضی اللہ عنہ فرماندے نے عبداللہ جی تسی دسو نا تہاڈے سورت دے بارے کی خیال ہے؟ حضرت عبداللہ بن عباس اے کون ہے؟ حضرت عبداللہ بن عباس میں پہلے عرض کر چکی ہاں نبی پاک دے چاچے دے بیٹے نے نبی پاک دے چاچے دے بیٹے نے میرے پیغمبر دے کزن لگ دے نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ نے جنہ دے بارے نبوت والی زبان نے کیا ہے اللہم علمہ وفقہہ فی الدین اللہ عبداللہ نو دین دا علم بھی دے دے تے دین دی سمجھ بھی دے دے نبی پاک نے حضرت عبداللہ دے حق دے اندر دعا کی تھی اللہ عبداللہ نو دین دا علم ہی دے تے دین دی جتنی سمجھ دین دی نبی پاک دے صحابہ نو اتنی سمجھ آج دے کسے مولوی نو آ سکتی کسے شیخ الحدیث نو آ سکتی کسے بہت بڑے علامہ نو آ سکتی جڑی گل صحابہ نو سمجھ نہیں آئی آج 1450 سال بعد مولویاں نو آ اس صحابی نو سمجھ نہیں آئی جدے بارے نبوت والی زبان نے کیا اللہ انہوں دین دا علم ہی دے تے دین دی حضرت عبداللہ کونوں حضرت عمر سوال کر رہے نے عبداللہ تیرا یہ بارے کی خیال ہے؟ میں نو اللہ دی قسمیں میں ممبر تے کھڑا بڑی ذمہ داری نال گل کر لگا بڑے بڑے علماء نے قرآن پاک دی تفسیر لکھی ہے علماء دیوبند نے بھی لکھی ہے علماء بریلویہ نے بھی لکھی ہے علماء اہل حدیث نے بھی لکھی ہے شیعہ دے علماء نے بھی تفسیر لکھی ہے لیکن کوئی ایسا عالم تو انہوں پوری دنیا دے اندر نظر نہیں آئے گا جنہیں تفسیر لکھ دیاں حضرت عبداللہ بن عباس دا ذکر نہ کیتا ہو کتنے بڑے مفسر نے اور اتنے بڑے مفسر نے 9 سال یا 12 سال دی عمر دے اندر اللہ تعالی نے مفسر قرآن بنا دیتا ہے اللہ اکبر اللہ حضرت عبداللہ کو حضرت عمر سوال کر رہے ہیں عبداللہ تیرا اس سورت دے بارے کی خیال ہے؟ سورہ نصر دے بارے حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے چاچے دے بیٹے میرے پیغمبر دے کزن میرے پیغمبر دے پتریر نبی پاک علیہ السلام دے چچا زاد بھائی حضرت عبداللہ بن عباس فرماندے نے عمر جی میرا تے خیال ہے اللہ تعالیٰ نے اے سورت نازل کر کے نبی پاک نو اس دنیا تو واپس جان دا پیغام دے دیتا ہے اس سورت دے اندر نبی پاک دی وفات دا پیغام ہے دنیا نو چھڑ جان دا پیغام ہے کہ حضرت عمر فرماندے نے عبداللہ جڑی گل تو پیا کرنے او کوئی ایمان میرا ہے اللہ کو اکبر او کوئی ذہن میرا ہے آئیے غور کرنا پتہ چلے آؤ اللہ تعالی نے سورت نازل کر کے میرے پیغمبر نو دنیا نو چھڑ جان دا پیغام دے دیتا ہے آئیے غور کرنا دوسری حدیث یہ بھی بخاری پاک دی روایت ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ کو فرماتے نے نبی پاک علیہ السلام نے مینوں یمن دا مبلغ بنا دیتا ہے آپ فرماتے نے معاذ تیاریاں کر لے تے گل سن معاذ جدوں جان لگے مینوں دس کے جائیں میں محمد تینوں آپ رخصت کر کے آواں گا میں محمد تینوں آپ الوداع کر کے حضرت معاذ تیاری کر کے آ رہے نے یمن دا مبلغ اج مدینے ہو جان لگا ہے میرے پیغمبر نے حضرت معاذ نو نال لے لیے انج چلتے جا رہے نے نبی پاک حضرت معاذ نو نصیحتاں کردے جا رہے نے انج کر نہیں معاذ انج کر نہیں معاذ بڑی لمبی گل ہے حضرت معاذ نال میرے پیغمبر نے ایڑی فرمائی نبی پاک علیہ السلام گلاں کردیاں وصیتاں کردیاں آپ فرماندے
نے اسا اللہ تلقانی بادامی اے معاذ ہو سکتے امدہ سال تو مڑ کے آئے تے میریاں تیریاں ملاقاتاں نہ ہو سکن اللہ کو اقبلہ نالے نبی پاک نے وضاحت بھی کر دیتی ہے آپ فرماتے ہیں واسو آویں گا ضرور امدہ سال ہو سکتے تیرا گزر میری مسجد تو ہوئے ہو سکتے تیرا گزر میری قبر تو ہوئے حضرت معاذ نے نبی پاک دی زبان نبوت وچوں اے گلاں سنیاں بخاری پاک دے الفاظ نے اے او بخاری جدے بارے تمام مکتبہ فکر دا کیتا ہے اگر قرآن دے بعد کو سچی کتاب ہے تے بخاری صحیح البخاری ہے حضرت معاذ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات دا پیغام سنیا نا فبکا معاذ جاشان لفراق رسول اللہ حضرت معاذ رضی اللہ عنہ میرے پیغمبر دی جدائی دا سن کے رون لگ جاندے نے اور سدا نہ باغی اور بولے بول بولے تے سدا نہ باغ بغاراں صدا نہ باغی بولے بول بولے تے صدا نہ باغ بغاراں صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاراں کدی اے وی بے کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی ہے بولو من علی گا فان والی گل سین تیرے تو لے گئی ہے وہ انج بلڈ گا یار بنائیاں نی انج بلڈ گا یار بنائیاں نی نالے کوٹھیاں خوب سجائیاں نی انج لتاں یار جمائیاں نی جویں سند جیون دی لے لئیے کلو من علی گا فان والی گل زین تیرے تو لے گئیے تے تو ٹر بڑے شاہکار گئے زندگی دیاں بازیاں ہار گئے ٹر بڑے شاہکار گئے زندگی دیاں بازیاں ہار گئے نارے ٹر نبی سردار گئے بیٹی فاطمہ روندی رہ گئی ہے بولو من علی گا فان والی گل زین تیرے تو لے گئی ہے کدی اے بھی بے کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی ہے میرے پیغمبر دی زبان تے اپنی وفات دا تذکر آئے میرے پیغمبر دی زبان تے جدائیاں دا ذکر آئے فبکا معاذ جاشان لفراق رسول اللہ حضرت معاذ روئی جا رہے مدن پوریا اللہ دی قسم اڈ تے دنیا دا قوام یار ٹر جائے تے بندہ پریشان ہو جاندا ہے جدے نال بندے دی زندگی دا کچھ حصہ گزریا ہے او دیاں وفاواں تے دیاں محبتاں بندے نوں یاد آندیاں رہندیاں نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تے میرے پیغمبر دے یاراں دا آپس دے اندر پیار بڑا سی نبی پاک دے صحابہ دا آپس دے اندر پیار بڑا سی تے پھر معاذ نے جنہاں دے بارے نبوت والی زبان نے قسم اٹھا کے کہا ہے واللہ انی لا احبک یا معاذ معاذ مینوں اللہ دی قسم مینوں تیرے نال پیار ہے تے معاذ نبی پاک دی جدائی دا سن کے روئی جا رہے نے اللہ کو
کو اکبر ایتھے بھی نبی پاک نے اپنی وفات دا سنیا دے چھڑے میرے پیغمبر نے اپنی وفات دا اشارہ کر دیتا ہے اور نبی پاک دی زندگی دا آخری سال میرے پیغمبر علیہ السلام اس سال دے اندر رمضان المبارک دا مہینہ آخری رمضان نبی پاک دا پہلے نبی پاک علیہ السلام رمضان دے اندر 10 دن دا اعتکاف کریا کردے سن اس باری نبی پاک نے 20 دن دا اعتکاف کیتا ہے پہلے نبی پاک حضرت جبریل امین نال ایک مرتبہ رمضان دے اندر قرآن دا دور کریا کردے سن اس رمضان دے اندر میرے پیغمبر نے 2 مرتبہ کیتا ہے تے پھر حج دا موقع آ گئے میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اپنے صحابہ نال اپنے یاراں دے نال حج کرن واسطے گئے نے اللہ کو اکبر نبی پاک حج دے دوران اپنے صحابہ نو فرماندے نے اوے میرے صحابہ اج میرے کول رج رج کے مسئلے سیکھ لو اج میرے کول رج رج کے دین سیکھ لو اج میرے کول حج دے طریقے تے اصول سیکھ لو ہو سکدے دا سال آئے تے میں محمد اج تے نہ آ سکاں اللہ کو اکبر پھر میرے پیغمبر نے صحابہ نو مخاطب کیتا آپ فرماتے نے میرے صحابہ کیا میں تواڈے تک اللہ دا دین پہنچا دیتا ہے میرے پیغمبر تے صحابہ کہندے نے سونیا بالکل تساں پہنچا چھڈیے تے نبی پاک نے آسمان وال انگلی کیتی آپ فرماتے نے اللہ گواہ ہو جا میں تیرا دین تیرے بندیاں تک پہنچا دیتا ہے اللہ میں تیرا دین تیرے بندیاں تک پہنچا دیتا ہے اللہ کو اکبر اور قرآن کہندا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا فرمایا آج دے دن دین مکمل ہو گئے تے رب نے ساڑھے واسطے دین پسند کیتا ہے کیڑا قرآن بھی کہندا ہے دین 1450 سال پہلے حدیث بھی کہندی ہے نبی پاک دے فرمان دس رہے آپ فرما رہے نے میرے صحابہ کیا میں اللہ دا دین تواڈے تک پہنچا دیتا ہے صحابہ کہندے نے پہنچا دیتا ہے نبی پاک فرماندے نے اللہ جی گواہ جو تو شریعت نازل کیتی سی میں تیرے بندیاں تک پہنچا دیتی نمازاں کنیاں فرضی نمازاں کنیاں 5 تو 6 ہو سکدیاں بولو ٹھلے ٹھلے بول دیو لگدا تواڈے نزدیک ہو سکدیاں ہے نہیں ہو سکدیاں نا 5 تو 6 نمازاں نہیں ہو سکدیاں روزے کنے نے زیادہ تو زیادہ ہیں 31 ہو سکدے فرضی روزے 31 ہو سکدے عیداں کنیاں نے 3 ہو سکدیاں اسی تے بنائی بیٹھے ہیں اگر 5 نمازاں تو 6 نمازاں نہیں ہو سکدیاں زیادہ تو زیادہ 30 روزے ہیں تو 31 روزے نہیں ہو سکتے پھر 2 عیداں تو 3 عیداں کیویں ہو سکدیاں 2 عیداں تو 3 عیداں نہیں ہو سکدیاں دین مکمل دین مکمل ہے کسے دا دل نہیں دکھانا مقصد گل سمجھانا مقصد ہے عید الفطر پڑھ دیو نا ماشاءاللہ ہیں عید الاضحیٰ پڑھ دیو نا عید الفطر دا بھی طریقہ موجود ہے عید الاضحیٰ دا طریقہ بھی عید الفطر تے کی کھا کے آندے ہو مٹھا کی کھاندے ہو تے عید الاضحیٰ تے کی کھاندے ہو نمکین نبی پاک دی سنت ہے عید الفطر تے مٹھا کھانا نبی پاک دی عید الاضحیٰ تے گوشت کھانا قربانی دا نبی پاک دی تے عید میلاد النبی تے کیڑی سنت ہے کیوں بھئی اگر عید ہوندی تے عید دا طریقہ موجود ہوندا اگر عید ہوندی تے اس عید دیاں رکعات موجود ہوندیاں اگر عید ہوندی تے عید دا فلیور بھی ہوندا عید الفطر دا فلیور کی ہے مٹھا اور عید الاضحیٰ دا فلیور کی ہے تے عید میلاد النبی دا فلیور کی ہے بس سوال ہے میں کچھ نہیں کہنا چاہتا دستک کے تواڈے ضمیر تے غار کرنا توجہ کرنا حبیب کریم جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अल्लाह सोनिया मैं तेरा दीन सारा पहुंचा दिता ते लाल नबी पाक ने फरमाया जेड़ा हाज़िर है अज ओनू चाहिदा गैब तक मेरा पैगाम पहुंचा देवे यानी जिन्हें मेरे कोलों दीन सिखया है वो लोगां तक दीन पहुंचा देवे दीन अज तो 1400 साल पहले मुकम्मल हो गया है अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना 5 नमाज़ां तो 6 नमाज़ां नहीं हो सकदियां 30 रोज़ियां तो 31 रोज़े फर्जी नहीं हो सकते ते 2 ईदां तो 3 ईदां भी नहीं हो सकदियां नहीं हो सकदियां अल्लाह को अकबला गौर करना तो जो करना रहमत कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बीमारी दा आगाज़ 29 सफर 11 हिजरी दे अंदर होए मेरे पैगंबर एक जनाजे ते गए ने कब्रस्तान बकी कब्रस्तान दे अंदर वापसी ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सर नु दर्द शुरू हो गए है मेरे पैगंबर दी बीमारी दा आगाज़ है मां आयशा रज़ी अल्लाह तआला और नबी पाक दी ज़ौजा मोहतरमा फरमांदियां ने नबी पाक जदों बीमार होया करदे मैं मुअव्वज़तैन कुल आऊज़ु बिरब्बिल फलक कुल आऊज़ु बिरब्बिन नास पढ़ के अपने आप नु दम करया करदे ऐ बीमारी दी हालत दे अंदर मैं नबी पाक नु सूरतां पढ़ के दम करया करदी नबी पाक ने इस बीमारी दी हालत दे अंदर 11 दिन सहाबा नु नमाज़ां पढ़ाईयां ने आप दी बीमारी दे दिन 13 या 14 ने नबी पाक ने 11 दिन सहाबा नु नमाज़ां पढ़ाईयां ने एक दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते बुखार दी एडी शिद्दत रहमत कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरे ते मुख्तलिफ 7 कुएं दा पानी डालिया जाए अल्लाह को अकबर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते पानी डालिया गया नबी पाक फरमाते हुन बस कर जो अल्लाह को अकबर रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी दे अयाम दियां आखिरी झलकियां चंद मिनटां दे अंदर बयान करके बात इख्तिताम लेके जाना चाहना मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ौजा मोहतरमा सज्जिदा आयशा रज़ी अल्लाह तआला फरमांदियां ने मेरे पैगंबर ने अपनियां बीवियां दियां वारियां लगाईयां होईयां सन मेरे पैगंबर ने अपनियां बीवियां दियां वारियां मुकर्रर कीतियां होईयां सन ते नबी पाक एडे इंसाफ करन वाले ने एडे अदल करन वाले ने इन बीमारी दे अयाम दे अंदर भी नबी पाक अपनियां बीवियां दे घर वारी वारी जाया एक दिन नबी पाक फरमाते ने मैं कल किस घर के अंदर होवांगा कल मेरी किस बीवी दी वारी है बार बार नबी पाक के गल कर रहे ने नबी पाक दी अज़वाजे मुतहरात समझ गईयां ने नबी पाक मां आयशा दे घर दे अंदर रहना चाहते ने अल्लाह को अकबर मदनपुरिया मैनू अल्लाह दी कसम मेरे पैगंबर दा ते मां आयशा दा आपस दे अंदर प्यार बड़ा सी मेरे पैगंबर दा ते मां आयशा दा आपस दे अंदर प्यार ते मोहब्बतां बड़ियां सन अज कई सौ साल बाद उठ के बेईमान मां आयशा दे किरदार ते गल्लां करदे ने मां आयशा दे बारे बकवास करदे ने ना करया करो मेरे पैगंबर नु सुकून मिलदे ते अम्मा आयशा दे हुजरे दे अंदर मिलदा है अल्लाह को अकबर ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम बड़ी मोहब्बत करया करदे मां आयशा फरमांदियां ने कदी कदी नबी पाक मेरे कोल आके बैठ आप फरमाते कल्लमीनी आयशा कल्लमीनी आयशा कल्लमीनी आयशा मेरे नाल गल्लां करना आयशा मेरे नाल गल्लां करना इहदे तो पता लगदा है मेरे नबी नूं मां आयशा दीयां गल्लां बड़ियां चंगियां लगदियां सन मां आयशा नाल मेरे पैगंबर ओहदियां ही गल्लां मुहब्बत नाल सुनियां जांदियां ने जिदा दिल दे अंदर प्यार होवे जिदियां दिल दे अंदर मुहब्बतां होण अल्लाह को अकबर वफा तो 4 दिन
دن پہلا میرے بڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر آ گئے نے اللہ اکبر اللہ تے مغرب دی نماز میرے پیغمبر نے آپ پڑھائی مسجد نبی دے اندر نبی پاک نے سورہ مرسلات دیاں تلاوتاں کیتیاں نے نماز پڑھا کے نبی پاک عائشہ دے حجرے دے اندر چلے گئے نے عشاء دی نماز دا ٹائم ہو گئی ہے صحابہ صفاں بنا کے بیٹھے نے نبی پاک تشریف لے کے آن تے سانو نماز پڑھان اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیماری دے اندر بڑی شدت ہے بیماری بڑھ گئی ہے تے آپ فرماتے نے عائشہ لوگاں نے نماز پڑھ لئیے سونیاں تواڈا انتظار ہوندا پیا ہے میرے پیغمبر فرماتے نے ٹپ دے اندر پانی رکھیا جے پانی رکھیا گئے نبی پاک نے غسل کیتا ہے اور غسل دے بعد میرے پیغمبر تے بے ہوشیاں تاری ہو گئیاں نے آپ اٹھن لگے نے نماز واسطے لیکن بے ہوشیاں تاری ہو گئیاں نے غشیاں تاری ہو گئیاں نے نبی پاک دوبارہ ہوش دے اندر آئے فرمایا لوگاں نے نماز پڑھ لیے یار نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی تے غور کرنا بے ہوشیاں تاری نے لیکن میرے نبی نو نماز دیاں فکراں لگیاں نے غشیاں تاری نے میرے پیغمبر نو نماز دیاں فکراں لگی نبی پاک علیہ الصلوۃ والسلام تے 3 مرتبہ جو ہے آپ نماز واسطے اٹھے نے غشی تاری ہو گئی آخر نبی پاک فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کو لوگاں نو نماز پڑھاوے یار میں اکثر کہندا ہوندا وا اوے بندے تے جدوں اوکھا ویلا اے اودوں اپنے پیاریاں دے نام ہی زبان تے آندے نے جنہاں لبودیاں محبتاں ہون انہاں دے نام ہی زبان تے آندے نے عثمان بھی موجود سن عمر بھی موجود سن علی بھی موجود سن بڑے بڑے صحابہ موجود سن لیکن نبی پاک نے نماز پڑھان واسطے نام لے آئے تے گدا لے آئے بولو حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے آئے اللہ اکبر اللہ اور میں ابو بکر دا نام آج 1450 سال بعد ہی لینا تے کیوں لینا میرے پیغمبر نے بیماری دی حالت اندر بھی ابو بکر دا نام لے آئے آپ فرماتے ہیں ابو بکر نو کو لوگاں نو نماز پڑھائے حضرت ابو بکر تک پیغام پہنچیا نا سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ حضرت عمر کول کھڑے نے فرمان نے عمر یار تو نماز پڑھا دے کہ حضرت ابو بکر نرم دل والے نبی پاک دا مصلی خالی وے کے برداشت نہیں سن کر سکدے فرماندے نے عمر یار نماز تو پڑھا دے بخاری دے الفاظ نے حضرت عمر فرماندے نے ابو بکر اس امامت دا حقدار تو ہی ہے تے تو ہی نماز پڑھاویں گا اللہ اکبر اللہ پھر نبی پاک دی زندگی دے اندر جنیاں بھی نمازاں نے ساریاں حضرت ابو بکر نے پڑھائیاں نے جمعرات والے دن مغرب دی آخری نماز پڑھائی ہے میرے پیغمبر نے صحابہ نو اللہ اکبر اللہ دن بدن نبی پاک دی طبیعت دے اندر تکلیف دے اندر اضافہ ہوندا جاندا ہے بیماری دے اندر اضافہ ہوندا جاندا ہے اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات تو 1 یا 2 دن پہلے ہفتے والے دن یا اتوار والے دن نبی پاک نے ایک ہاتھ حضرت عباس تے کندھیاں تے رکھے آئے ایک ہاتھ نبی پاک نے حضرت علی تے کندھیاں تے رکھے آئے زور دی نماز دا ٹائم میں طبیعت دے اندر کچھ بہتری آئی ہے نبی پاک مسجد نبی دے اندر تشریف لے کے آئے نے صحابی بیان کر دے نے اے نبی پاک مسجد نبی دے اندر آئے نے کندھیاں تے حضرت عباس تے حضرت علی تے کندھیاں تے ہاتھ رکھے تے میرے پیغمبر دے اندر اتنی کمزوری آ گئی ہے کہ نبی پاک اینج زمین تے پیر نہیں رکھے جا رہے میرے پیغمبر دے پیر لکیراں بناندے آ رہے نے زمین تے اللہ اکبر اللہ چلدیاں سیدنا حضرت ابو بکر نماز پڑھاندے پیسن نبی پاک دی آمد دا پتہ چلیا تے مصلی تو پیچھے ہٹن دی کوشش کیتی ہے میرے پیغمبر نے اشارہ کیتے آپ آگے حضرت ابو بکر دے برابر بہ گئے نے حضرت ابو بکر دے امام نبی پاک بڑے نے تے ابو بکر صحابہ دے امام
امام بنے نے نبی پاک ابو بکر نو نماز پڑھا رہے نے تے ابو بکر صحابہ نو نماز پڑھا رہے نے میرے پیغمبر نے اپنے نال بٹھا کے صحابہ نو نماز پڑھا کے صحابہ نو بھی دسیے کائنات دے لوگوں نو بھی دسیے اگر میرے بعد میرے مصلی دا حقدار ہے تے میرا یار غار ابو بکر ہے میرے بعد میرے مصلی دا وارث ہے میرا ابو بکر ہے اللہ اکبر اللہ پھر میرے پیغمبر نے صحابہ نو خطبہ ارشاد فرمایا ہے کچھ گلاں دسیاں نے جنہاں دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بڑیاں ساریاں باتاں کیتیاں نے لیکن وقت تھوڑے میں اختصار نال چند باتاں تواڈے سامنے رکھنا چاہنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت انس سب کہہ دو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے سوار دا دن نے نبی پاک دی زندگی دا آخری دن نے جنوں 12 ربیع الاول بھی کہندے نے لیکن بخاری پاک کے اندر 12 ربیع دا ذکر نہیں سوار دے دن دا ذکر ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے فجر دی نماز دا وقت ہے صحابہ جی جناب صفاں بنا کے کھڑے نے حضرت ابو بکر صحابہ نو نماز پڑھانی والے سن اللہ کو اکبر اللہ نبی پاک اٹھے نے جی اما عائشہ دے حجرے والوں کھڑکی والوں پردہ سیڑ تے کر کے صحابہ والے چانکے آئے اللہ کو اکبر اللہ دو روایتوں دے اندر مختلف الفاظ نے حضرت انس فرماندے نے میرے پیغمبر صحابہ والے ویکھ کے مسکرا پے نے صفاں لگیاں ہوئیاں نے 17 بڑیاں ہوئیاں نے ابو بکر مصلی دے قریب نے تے صحابہ پیچھے کھڑے نے میرے پیغمبر دا چہرہ کھل کھلا گیا ہے میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے یار کیوں نام دی مسکراہٹ ان اصحاب دی تیاری واسطے میرے پیغمبر نے کیڑا دکھ جڑا نہیں برداشت کیتا ان صحابہ دی تیاری واسطے کیڑیاں تکلیفاں نے میرے پیغمبر نے جڑیاں برداشت کیتیاں پتھر میرے پیغمبر نے کھادے گاڑیاں نبی پاک نے برداشت کی دیا مجنون میرے پیغمبر نو آکھیا گیا معاذ اللہ دیوانہ میرے پیغمبر نو آکھیا گیا معاذ اللہ مکہ چھڑ کے مدینہ پاک میرے پیغمبر نو آنا پیا اپنے چچا میرا امیر خندہ تے ٹکڑے ٹکڑے کروانے پے نبی دے بلال نو جل دے انگاریاں تے لٹایا گیا نبی پاک دے خبیر نو سولی تے لٹکایا گیا انیاں تکلیفاں دے بعد آج میرے پیغمبر دا گلشن آباد مسجد نبی صحابہ نال بھری ہوئی ہے تے میرے پیغمبر دے چہرے تے خوشی تے اسرار نے آپ مسکرا پے نے حضرت انس فرماندے نے بخاری دے الفاظ نے ایڈا سونا منظر میں اپنی زندگی دے اندر نہیں ویکھیا جتنے سونے نبی پاک مسکراندے لگدے پے سن تے دوسری روایت دے الفاظ نے حضرت انس فرماندے نے نبی پاک مسکرائے نے تے انج لگدا پیا سی جویں ریل تے رب دا قرآن پیا ہوندا ہے ایڈے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام لگ دے پیسن اینڈ صحابہ نو پتہ چلیا قریب سی صحابہ صفاں توڑ کے میرے پیغمبر دیاں زیارتاں کر دے نبی پاک نے اشارہ کر دیتا صفاں ٹھیک رکھو تے ابو بکر نو کیا ابو بکر لوگاں نو نماز پڑھا اشارے دے نال میرے پیغمبر نے اللہ حضرت انس فرماندے نے آخری دن سی اے آخری گھڑی سی جدوں نبی پاک نے مسجد نبوی دے اندر جھانکیا سی نبی پاک نے مسجد نبوی دے اندر ویکھیا سی اوے آخری دن سی کون کہندا پیا حضرت انس کہندے پے نے کون کہندے پے نے جنہاں 10 سال میرے پیغمبر دی خدمت کیتی ہے فرماتے نے آخری دن سی جس دن نبی پاک نے مسجد نبوی دے اندر ویکھیا سی انس کہندے پے بخاری کہندی پئی یار تو کیویں کہتے نے مدن پورے دے بازار دے اندر نبی پاک آئے سن تو کیویں کہتے نے فیصلہ آباد دے بازار دے اندر نبی پاک آئے سن تو کیویں کہتے نے لاہور دے بازار دے اندر نبی پاک آئے سن حضرت انس تے کہندے نے آخری دن سی جدوں نبی پاک نے مسجد نبوی دے اندر ویکھیا سی اللہ کو اکبر اللہ اے نبی پاک نے پردہ چھڈ دیتا ہے تے میرے پیغمبر واپس آ گئے نے حضرت ابو بکر نے صحابہ نو نماز پڑھائی ہے رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابہ مسجد نبی دے اندر ہی بہ گئے نے کیونکہ میرے پیغمبر دے یاراں نبی پاک دی بیماری دی شدت دا پتہ لگ گیا ہے اور میرے پیغمبر نے پیغام بھیجی ہے میری بیٹی فاطمہ نو بلایا جائے میری بیٹی فاطمہ نو بلایا جائے حضرت فاطمہ نو بلایا گیا بدن پوریا بندے نو محسوس ہون لگ جاندے میری زندگی دی آخری سامانے تے پھر بندہ اونا رشتیاں نو بلاندے جنہاں نال بہتیاں محبتاں ہون جڑے بندے دے قریبی ہون میں تے انج دے وی منظر اس دنیا تے ویکھے نے 10 سال دے بھرا لڑے ہوئے نے تے آج آخری وقت آئے تے باپ اپنے بیٹے نو بلا کے کہندے پترا جا اپنے چاچے نو بلا لیا زندگی وسا زندگی دا بھروسہ کوئی نہیں زندگی دا اعتماد کوئی نہیں جا اپنے چاچے نو بلا لیا میں آخری گلاں کر لواں جا اپنے پرائے نو بلا لیا میں زندگی دی آخری گلاں کر لواں بلا لیا میرے بھرا نو بلا لیا میں اپنے دل دی گل کر لواں میری بہن نو بلا لیا میں اپنے دل دی گل کر لواں میری بیٹی نو بلا لیا میں اپنے دل دی گل کر لواں تے میرے پیغمبر دے نال رل کے جمیا ویر بھی کوئی نہیں میرے پیغمبر دے نال رل کے جمی بہن بھی کوئی نہیں تے اللہ نے 3 بیٹے عطا کیتے نے اوے بندے نو آخری وقت یا پراج یاد آندے نے تے یا پتر یاد آندے نے تے بیٹے تے میرے پیغمبر دے بچپن دے اندر ہی نبی پاک نو جدائیاں دے گئے نے تے تیاں نبی پاک دیاں 4 نے تے 3 پہلے ہی اللہ نو پیاری ہو گئیاں نے بس ایکو بیٹی بچی ہے تے حسن و حسین بچے نے اللہ اکبر تے نبی پاک نے تینوں بھی بلائے تے اپنے شہزادے نواسیاں نو بلائے اللہ اکبر اللہ نبی پاک دے بیٹے بچپن دے اندر فوت ہو گئے تے نبی پاک حضرت حسن و حسین نال انج پیار کریا کردے سن جویں پتراں نال پیار کیتا جاندا ہے کیوں اللہ میرے پیغمبر دے نواسے بھی سن تے نبی پاک بیٹیاں نال بھی بیٹیاں والا بھی پیار کردے سن میرے بڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ سب قید رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئیاں نے میرے پیغمبر دی بیٹی آئی ہے ماں عائشہ فرماندیاں نے فاطمہ انج ٹردیاں سن جویں نبی پاک ٹریا کردے سن فاطمہ دی چال دے اندر نبی پاک علیہ السلام دی چال دی مشابہت پائی جاندی سی مماثلت پائی جاندی سی اللہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نال میرے پیغمبر دیاں محبتاں بھی بڑیاں سن نبی پاک دی بڑی لا او تیاں سب نو پیاریاں تیاں سب دیاں لاڈلیاں پر میرے پیغمبر دی بیٹی فاطمہ نبی پاک دی بڑی لاڈلی سی اللہ اکبر اللہ جیڑی راہ متاں دی چھائیں حسنین دیو مائے او سبحان اللہ جیڑی راہ متاں دی چھائیں حسنین دیو مائے جیڑی راہ متاں دی چھائیں حسنین دیو مائے میرا دین اے محمدی ایمان اے محمدی میرا دین اے محمدی ایمان اے محمدی سانو جان تو پیارے ساڈی جان اے محمد سانو جان تو پیارے ساڈی جان اے محمد محمد دی جیڑی جائیں محمد دی جیڑی جائیں حسنین دیو مائیں جیڑی راگے متاں دی چھائیں حسنین دیو مائیں میرے توڑے پیرو مرشد جناب محمد پاک نو اپنی بیٹی نال بڑا پیار اللہ حضرت عائشہ فرماندیاں نے سیدہ فاطمہ ملن واسطے آندیاں آپ اٹھ کے استقبال کر دے
मत्था चुमदे बोसा लेंदे जिथे नबी पाक आप बैठे हुंदे धी नूं नाल बिठा लेंदे ते नबी पाक मिलण वास्ते जांदे हज़रत फातिमा उठ के इस्तकबाल करदियां मेरे पैगंबर दा बोसा लेंदियां नबी पाक ने सलातो व सलाम दे नाल मुहब्बत दा इज़हार करदियां दुआ करो अल्लाह सानू भी अपनियां बेटियां दी इंजी तरबियत ते इंजी मुहब्बत करन दी तौफीक अता फरमाए धीयां मनहूस नहीं होंदियां बेटियां मनहूस बेटियां अल्लाह दियां रहमतां होंदियां ने अगर बेटियां मनहूस होंदियां ते अल्लाह ताला अपने पैगंबर नूं अता करदा कदी ना अता करदा अगर बेटी को बुरी चीज होती ते नबी पाक अपनियां बेटियां नाल मोहब्बत ना करते तो जो करना नफरत ना करया करो बेटियां नाल मोहब्बत करया करो हबीब करिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दी बेटी आई है मेरे पैगंबर सलातो व सलाम ने फरमाया मरहबा मेरी बेटी आई आज नबी पाक लेटे हुए ने ते नबी पाक ने सजीदा फातिमा नु करीब कर लिया है रजी अल्लाह तआला अन्हा नबी पाक ने कान दे अंदर गल कीती है आप फरमांदे ने बेटी फातिमा मेरियां तेरियां जुदाइयां दा वक्त आ गया है ते सजीदा फातिमा रोन लग गईयां ने यार केड़ा बाप है जड़ा धी रोंदी नूं वेख के बर्दाश्त कर लवे मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फिर बेटी नूं करीब कर लिया आप फरमांदे ने बेटी हौसला रख सब तो पहला मेरे खानदान दे दरों मेरियां तेरियां मुलाकातां होणगियां हज़रत फातिमा मुस्कुरान लग गईयां ने नबी पाक दे बुखार दी शिद्दत ते हज़रत फातिमा अपने बाबा नूं वेख करके कहंदियां ने वाह कर बाबा वाह कर बाबा हाय मेरे अब्बा जान नूं कितनी तकलीफ है हाय मेरे अब्बा जान नूं कितनी तकलीफ है यार धीआं दे दिल रब ने ऐसे बनाए ने बेटियां दे कलेजे ही रब ने ऐसे बनाए ने धीआं कोलों अपने बाबल दा दुख नहीं वेखिया जांदा धीआं कोलों अपने मापियां दियां तकलीफां नहीं वेखियां जांदियां ये ते कहंदियां ने साडा सारा कुछ वेख जाए पर साडे बाबे नूं दुख ना आवे मैं अक्सर कहंदा हुंदा वां इन्हां नूं अपने घरां दियां बड़ियां खुशियां हुंदियां ने लेकिन इन्हां दे हाथ उठदे ने ते मापियां दी खुशी दियां वा खुशी वास्ते इन्हां दे हाथ उठदे ने ते दुआवां करदियां अल्लाह मेरे मापियां दी खैर होए मेरे अब्बू दी खैर होवे अल्लाह को अकबर अज नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते बीमारी दी शिद्दत ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बेटी कहंदियां ने वाह कर बाबा आए मेरे अब्बा जान नूं कितनी तकलीफ है ते मेरे पैगंबर फरमांदे ने धीए चुप कर जा अज दे बाद तेरे बाबा मुहम्मद दियां सारियां तकलीफां मुक जाणगियां अज दे बाद तेरे बाबा दे सारे दुख मुक जाणगे मैं कहना नबी पाक फरमांदे होणगे बेटी चुप कर जा अज दे बाद तेरे बाबा दे गल दे अंदर को कपड़ा पा के वट नहीं चाड़ेगा आज तो बाद तेरे बाबा ते कोई पत्थर नहीं बरसाएगा बेटा चुप कर जा आज तेरे आज दे बाप तेरे बाबा दे सारे दुख मुक जाणगे अल्लाह को अकबर सजीदा फातिमा मेरे पैगंबर दे कोल बैठियां ने हज़रत आयशा बयान कर दियां ने अज नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाओ इस दौरान रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे मेरे पैगंबर दे सहाबी हज़रत आयशा दे भाई अब्दुर रहमान बिन अबी बकर रज़ी अल्लाह तआला अन्हु आए ने हाथ दे अंदर मिसवाक पकड़ी हुई है ते मेरे पैगंबर मिसवाक वल वेंदे पै ने अल्लाह नबी कितनी सफाई पसंद ने मेरे पैगंबर कितनी तहारत पसंद ने बीमारी दाल में लेकिन नबी पाक नूं पकीज़गी नाल बड़ा प्यार है तारत नाल बड़ा प्यार है अल्लाह को अकबर ते आपने फरमाया ना अस्सवाकुम मतहरतुल लिल फमी व मरज़ातुल लिरब मिसवाक सफाई भी है ते अल्लाह दी रज़ा दा सबब भी है अल्लाह दी मोहब्बत दा सबब भी है मिसवाक करया करो नबी पाक दी सुन्नत है अल्लाह को अकबर मेरे पैगंबर ने मिसवाक वेखी ना ते
نبی پاک دی زوجہ محترمہ فرماندیاں نے سنیو مسواک کرنا چاہتے جے نبی پاک نے سبات کے اندر اشارہ کیتا ہاں عائشہ میرے پیغمبر دی بیوی نے حضرت عبد الرحمن کو مسواک پکڑی ہے نبی پاک نو پکڑا دیتی ہے بیماری دی شدت ہے نبی پاک نے مسواک چبانی چاہیے نبی پاک کو مسواک چبائی نہیں گئی تے اما عائشہ کہندیاں نے سونےو اجازت دیو تے میں تانوں مسواک نرم کر کے دے دیواں میرے پیغمبر نے مسواک پکڑائی ہے حضرت عائشہ نے اپنے منہ دے اندر ڈالی ہے اپنے دندان نال نرم کر کے دے دیتی ہے میرے پیغمبر نو پکڑا دیتی ہے تے فرمایا کر دیاں سن اللہ عائشہ تے تیرے بڑے سارے احسانات نے لیکن اے بھی تیرا احسان ہے جاندی واری میرا تے میرے محبوب دا لعاب اکٹھیاں کر دیتا ہی پہلے نبی پاک نے اپنے منہ دے اندر مسواک ڈالی پھر اما عائشہ نے اپنے منہ دے اندر مسواک ڈال کے نرم کیتی پھر میرے پیغمبر نے اس مسواک نو چبایا تے اپنے دندان صاف کیتے نے یار دے نالوں کڈی وڈی گل ہے کہ آخری واری بھی ماں عائشہ دا لعاب تے میرے پیغمبر دا لعاب کٹھا گیا ہے بے ایمانو نہ بکواس کریا کرو ماں عائشہ دے بارے ماں عائشہ تے بڑیاں عزتاں والیاں نے بڑیاں شاناں والیاں نے میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت علی فرماندے نے میں سنیا نبی پاک دی زبان دے اندر آخری لمحات دے اندر آپ فرما رہے سن الصلاۃ وما ملکت ایمانکم الصلاۃ وما ملکت ایمانکم لوگو نماز دا خیال کریا جے لوگو اپنے غلاماں دا خیال کریا جے اے نبی پاک دنیا تو جا رہے جاندی واری نماز دا پیغام دے کے جا رہے تے غریباں دے نال محبت دا پیغام دے کے جا رہے ہیں یار آج تو نبی پاک دا امتی ہو کے نماز بھی نہیں پڑھتا تے غریباں تے ترس بھی نہیں کردا نبی پاک تے جاندی واری بھی پیغام دے گا نے لوگو نماز دا خیال کریا جے تے اپنے ماتحت لوگاں دا خیال کریا جے اپنے ملازماں دا خیال کریا جے اپنے غلاماں دا خیال کریا جے اللہ اکبر اللہ حضرت عائشہ فرماندیاں نے میں سنیا نبی پاک تے زبان مبارک ہل رہی سی تے میں اپنے کن نبی پاک دے ہونٹاں دے قریب کیتے نے تے آپ پڑھ رہے سن الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا میرے پیغمبر علیہ السلام ہے نبی پاک دی زندگی دے آخری لمحات نے نبی پاک نے ایک چادر لئی ہوئی ہے اللہ اکبر اللہ دے قریب ہی نبی پاک نے پانی رکھے ایک برتن دے اندر بار بار میرے پیغمبر اس برتن دے اندر اپنے ہاتھ ڈبوندے نے تے اپنے چہرے تے جناب مار لیندے نے تے نالے میرے پیغمبر کہندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاء مساجدہ اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے جنہ اپنے نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا اللہ تے نال میرے پیغمبر فرماندے نے عائشہ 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 مینوں انج لگدا ہے جویں اج دوبارہ او خیبر والے زہر دا اثر ہوندا پیا ہے میری رگ رگ کٹی جا رہی ہے میری رگے جان کٹی جا رہی ہے اج جڑا یہود نے زہر کھلایا سی او دا اثر مینوں نظر آندا پیا ہے اللہ اکبر اللہ عائشہ فرماندیاں نے میرے محبوب انج کر کے بار بار اپنے چہرے تو کپڑا ہٹاندے نے تے کدی میرے پیغمبر چہرے تے کپڑا کر لیندے نے تلخیاں جو نے تے نال میرے پیغمبر پڑھدے نے لا الہ ان للموت سکرات لا الہ الا اللہ ان للموت سکرات لا الہ الا اللہ ان للموت سکرات اللہ تیرے تو علاوہ معبود کوئی نہیں بے شک موت دیاں سختیاں برحق نے
بے شک موت دیاں مدہوشیاں برحق نے تے ہمیشہ فرماندیاں نے نبی پاک دی سکرات ویکھن تو بعد مینوں کسی تکلیف دی مینوں کوئی تکلیف یاد نہیں رہی اللہ کو اکبر نبی پاک نے انج کر کے آسماناں والا ہاتھ اٹھا لینے تے آپ پڑھتے ہیں اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم ایک جملے کہندیاں میرے پیغمبر علیہ السلام دے ہاتھ زمین وال آ گئے نے اللہ کو اکبر ہمیشہ فرماندیاں نے جس دن نبی پاک اس دنیا تو گئے نے نبی پاک علیہ السلام اس دنیا تو رحلت فرمائی آپ نے کار بھی میرا سی واری بھی میری سی تے نبی پاک نے ٹیک بھی میرے سینے نہ لگائی ہوئی سی اللہ کو اکبر معاشہ رضی اللہ کو تانگا فرماندیاں نے نبی پاک طاقت زمین والا آئے تو میں سمجھ گئی عائشہ تیرا سواد لٹ گیا ہے نبی پاک دنیا تو رحلت فرما گئے نے اینج کھڑکی تو کپڑا سیڑ تے کیتا مسجد نبی کے اندر آواز لگائی نبی دیو دیوانے ہو نبی پاک دنیا تو چلے گئے نے صحابہ تے اندر اللہ دی قسم رون دیاں آوازاں میرے پیغمبر دے صحابہ رون لگ گئے نے میں ویکھیا میں پڑھیا سیرت دیاں کتاباں دے اندر جویں جویں صحابہ نوں پتہ چلدا جاندے مسجد نبی دے اندر اللہ کو اکبر اپنے مدینے دے بازاراں دے اندر نالے صحابہ دیاں اکھاں وچوں آنسو نے تے نالے پڑھدے نے انا للہ و انا الیہ راجعون میرے پیغمبر دنیا تو رحلت فرما گئے نے اللہ اکبر حضرت فاطمہ صادقہ رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ پتہ نہ پتہ چلے نا بابا جی رحلت فرما گئے نے تے ساروں کے تارے اکھاں وچوں آنسو نے اللہ کو اکبر بابا جی ٹر گئے نے میرے پیغمبر دی بیٹی دا بابا دنیا تو ٹر گئے تے باپ ٹر جائے تے گھر سنجے ہو جایا کر دے نے بزرگ ٹر جان تے گھر دیاں رونقاں مک جایا کر دیاں نے اے گھر میرا ہو گیا سنجا سنجا سجدہ نہیں موت نے کھولیا باپ میرا جی لگدا نہیں گھر میرا ہو گیا سننا سننا سجدہ نہیں موت نے کھولیا باپ میرا جی لگتا نہیں لاڈ محبت پل پل چیتے آندے نے لاڈ محبت پل پل چیتے آندے نے باپ بنا دے گھر میرا یارو سجدہ نہیں موت نے کھولیا باپ میرا جی لگتا نہیں اللہ کو اکبر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا رو رہیاں نے اما عائشہ رو رہیاں نے ازواج مطہرات رو رہیاں نے مسجد نبی کے اندر سے آبا رو رہے نے اللہ کو اکبر غور کرے آڈے ادھر نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سے آبی سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ کو پتا چلے آنا آپ قربان تواڈے تے دو موتاں کٹھیاں نہیں ہو سکدیاں تواڈے تے دو موتاں کٹھیاں نہیں ہو سکدیاں اللہ کی مطلب سونیاں جڑی تواڈے تے موت آنی سی آ گئی ہے اللہ کو اکبر تے صحابہ کہن لگے ادھر دیکھے اڈے توجہ کرے اڈے صحابہ کہن لگے ابو بکر ایک پاسے تے نبی پاک دنیا تو رحلت فرما گئے نے تے دوسرے پاسے عمر نے تلوار نکال لیے کہندے نے جڑا کہے گا نبی پاک فوت ہو گئے نے میں دی گردن تن تو جدا کر دے منگا حضرت ابو بکر اینڈ کر کے مسجد نبی دے اندر گئے نے جا کے منبر رسول تے کھڑے ہوئے نے اللہ کو اکبر خطبہ ارشاد فرمائے من کان یعبد منکم محمدن فإن محمدن قد مات اے بخاری پاک دے حضرت ابو بکر فرمان دینے فإن محمدن قد
ترجمہ کروا لینا کسی ہور عالم دین کوڑے. حضرت ابو بکر فرماندے نے فَإِنَّ مُحَمَّدًا قد اللہ اکبر. جڑا بندہ سونے محمد دی عبادت کردہ سی سن لو فَإِنَّ مُحَمَّدًا قد مات امن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. تے جڑا اللہ دی عبادت کر دے وہ سن لوے اللہ ہمیشہ زندہ قائم اور دائمے. اس خطبے دے اندر ایک بڑا بڑا سبق ہے. عبادت کنہ دی کیتی جاندی جڑا زندہ ہوئے, مردے دی عبادت جڑا دنیا تو چلا جائے وہ دی عبادت, جڑا فوت ہو جائے وہ دی عبادت. یہ مطلب قبران تے سجدہ. حضرت ابو بکر نے بڑی بڑی گال سمجھائی ہے. جے تے نبی پاک دی عبادت کر دے ہو تے نبی پاک فوت ہو گیا. نبی پاک تے جے اللہ دی عبادت کر دے ہو اللہ تے موت آنی. فَإِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ وَمَنْ كَانَ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ. رب تے موت آنی. اللہ اکبر. اللہ غور کرنا توجہ کرنا ٹائم ہو گیا ہے. میں انشاءاللہ گال مقامہ باقی اگلے خطبے دے اندر نبی پاک علیہ السلام دی وفات دے بعد مدینے دے حالات کی سن توجہ کرنا. آخری گال کر لگا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت ابو بکر رضی اللہ عنہ نے خطبہ ارشاد فرمائے تے فرماندے نے اِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ. اللہ نبی پاک علیہ السلام اس دنیا تو رحلت فرما گئے. وَمَنْ كَانَ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ. کہ قرآن دی آیت پڑھ دینے وَمَا مُحَمَّدٌ محمد اللہ رسول قد خلت من قبلک الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین. خطبہ مکمل ہویا ہے تے حضرت عمر رضی اللہ عنہ دے ہاتھ جنوں تلوار ڈگ گئی ہے تے عمر آپ بھی زمین تے ڈگ گئے. اللہ اکبر. اللہ فرمایا کر دے سن ابو بکر نے قرآن دی آیت پڑھی ہے تے منوں پتہ لگ گیا نبی پاک فوت ہو گئے. منوں سمجھ آ گئی نبی پاک فوت ہو گئے. اللہ اکبر. اللہ رحمت کائنات علیہ السلام دے صحابہ تے غم دی کفیت تے حضرت انس رضی اللہ خدان کو فرماندے نے سب تو زیادہ او دن روشن سی جدو نبی پاک مدینہ پاک کے اندر آئے سن تے سب تو زیادہ او طریق دن سی سب تو زیادہ او اندھیرے والا دن سی جدو نبی پاک علیہ السلام نے وفات پائی تے کفیت کیے مدینے دے اندر. ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے جدائی سانو سوہنے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تا چم لیا چہرے پاک تائیں. واہ نبیہ ساڈا واہ نبیہ ساڈے ساتھ نو توڑیا واہ خلیلہ سانو جلد بچھوڑیا واہ سبیہ ساڈے جگر نو پھوڑیا. ہن کون سمجھاوے ساڈے تائیں کہندا صدیق پہلے میں مر جاوندا دکھ حبیب والا جریا نہ جاوندا. کہندا صدیق پہلے میں مر جاوندا دکھ حبیب والا جریا نہ جاوندا. نبی محمد میری قبر تے آوندا تا ہوندی آسانی میرے تائیں. عمر بہادر کھچ لیندا تلوار نو
مویا نہ آکھو میرے نبی سردار نو منہ جو کڈے گونے اس گفتار نو میں قتل کر دیا اس تاویں کہندا معاذ میرا جی نہیں لگدا بجھ گیا دیوا جڑا چانن سی جگدا کہندا معاذ میرا جی نہیں لگدا بجھ گیا دیوا جڑا چانن سی جگدا اے سڑ گیا سینہ بلیا بامبڑ گئے اگ دا چین نہ آوے میرے تائی کہندا بلال راتاں کالیاں آئیاں نے رب دے غبیب سانو دتیاں جدائیاں نے کہندا بلال راتاں کاڑیاں آئیاں نے رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں ماراں کھائیاں نے او سونا نظر آندا نہیں تے نبی دی ڈاچی نام اس پاس دام دی نبی تھی پیچھے نہ کچھ پیون دی خام دی گلیاں دے اندر پھر دی اڑام دی گلیاں دے اندر پھر دی اڑام دی او میرا سوار دسے نائی بکھی تریائی کدی مسجد والے آم دی نبی نہ دسے پھر گھر وال جام دی ویک سمان والوں ہنجو بغام دی مر گئیو 15 روز تائی اللہ دا قرآن کی اعلان کر رہی ہے اللہ فرمان دینے وما محمد الا رسول قد خلق من قبل الرسل آفائی ماتا او قتلن قلبتم علا آقابکم ومن ينقلب علا عقبیہ ولن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین نبی پاک اس دنیا تو رحلت فرما گئے انبیاء دی موت گستاخی انبیاء تے موت آ جانا انہاں دی گستاخی نہیں اللہ نے قرآن دے اندر دیگر انبیاء دی موت دا بھی ذکر فرمایا نبی پاک علیہ السلام دی موت دا بھی ذکر فرمایا اللہ تعالیٰ کو دعا ہے اللہ سونے دی سنت تے سیرت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے انشاءاللہ اس تو اگے نبی پاک دی وفات دے بعد مدینے دی کی کفیت سی صحابہ دی کی کفیت سی تے آپ علیہ السلام دا جنازہ کس طرح پڑھیا گیا سی تفصیل نال آئندہ جو میں بیان کرانگے آخر دعوانا الحمدللہ